پھر مسیطے پڑھاں گے، پھر قرآن پڑھاں گے، پھر نمازاں پڑھاں گے۔ اویا میرے محمد کریم دی نصیحت سن لے ذرا، حبیب کبریاء جناب محمد صلی اللہ نبی پاک نے فرمایا دنیا والیو کائنات دے لوگو، فرمایا زندگی دے اندر 7 چیزاں تو پہلے نیکیاں کما لو، عمل کما لو، نمازاں پڑھ لو، نفل کر لو، خیراتاں کر لو، اللہ دی راہ چے خرچ کر لو۔ 7 چیزاں تو پہلے فرمایا نمبر 1 فقیریوں تو پہلے عمل نیک کر لو، نمبر 2 بیماریوں تو پہلے نیک عمل کر لو، نمبر 3 ایسی امیری جدے تے بندہ بخیل ہو جائے تکبر چا جائے، فرمایا پہلے عمل کر لو، سخاوت کر لو۔ نمبر 4 فرمایا بیماریوں تو پہلے نیک عمل کر لو، نمبر 5 فرمایا بڑھاپاؤں تو پہلے نیک عمل کر لو، نمبر 6 فتنے دجال والے ہوں تو پہلے نیک عمل کر لو، نمبر 7 فرمایا قیامت ہوں تو پہلے نیک اعمال کما لو، نیکیاں کما لو۔ انہاں 7 چیزاں نوں جوانا اپنے ذہن چ بٹھائی ذرا، ارے اج دا کم کل تے نہ چھڈیا کر، ہویا کل کراں گے، کل دیاں گے اللہ دی راہ تے، پرسوں دیاں گے، اگلے جمعے چوکے دے دیاں گے، اگلے جمعے مسجد نہ تان چوکھا کراں گے، مدرسے نہ تان چوکھا کراں گے، کل نماز پڑھاں گے، میں جی کل تو شروع کر لینیاں نے، نہ دینا بس ہون میں اج دی دیہاڑی ختم تے کل تو کملیا کل کنے ویکھنی ہے تے کنے نہیں ویکھنی، کنوں پتہ ہی اگلے جمعے آنا ہی کہ نہیں آنا، کنوں پتہ ہی اگلی نماز سے ہونا ہی کہ نہیں ہونا، کنوں پتہ ہی کہ تیرے ساڈے نال اگلے پد چ کی بن جانا ہے، کی پتہ ہی اگلے لمحیاں دے اندر تیرے ساڈے نال کی بن جانا ہے۔ اس واسطے اے نہ کیا کر اور میں کل کراں گا تے پرسوں کراں گا، میں نمازی بناں گا تے میں بڑھاپے تے جا کے نیک عمل کراں گا، نا کنے ویکھنا بڑھاپا تے کنے قبری جا پینا ہے، کنوں قبر دی لہر چ اتار دیتا جانا ہے۔ اور غنیمت جان سے درو، غنیمت جان برکت والے والو، غنیمت جان اس وقت لو، غنیمت جان اس جوانی لو، غنیمت جان اس اپنے اجرابے والا قیمتی وقت لو، کالتے نام پایا کر جان کرنا ذرا۔ قرآن آتا ہے فرمایا اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير۔ اور جانتا جوانی چ کی کرنا ہے، اور جانتا ہے ادھیڑ عمر چ کی کرنا ہے، اور جانتا ہے بڑھاپے چ کی کرنا ہے۔ آؤ ذرا میں تھانوں اگے لے چلاں،
میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا دنیا والو کائنات دے لوگو فرمایا آؤ میں تانوں دساں اللہ دے ہاں سب تو افضل ترین بندہ کیڑا ہے اللہ دے ہاں سب نالوں عظیم بندہ کیڑا ہے اللہ دے ہاں سب نالوں عظمت والا انسان کیڑا ہے اللہ دے ہاں سب نالوں شان والا انسان کیڑا ہے فرمایا جدی عمر لمبی ہوئے بڑھاپے والی عمر ہوئے اور اس عمر نو چنگے کمانے گزار لے نماز پڑھ دیا قرآن پڑھ دیا نیکی کر دیا اللہ کی عبادت کر دیا لا الہ الا اللہ اللہ کی تسبیح ذکر کر دیا فرمایا گزار لوے وہ بندہ اللہ پاک کے نزدیک سب نالوں افضل ہے سب نالوں مقام والا ہے سب نالوں زیادہ شان والا ہے جڑے بندے نو اللہ پاک سب نالوں لمبی عمر دے دے دھیان کریا جے ذرا حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے فرماندے نے نبی پاک دے کول دو دیہاتی آ گئے دو پینڈو بندے آ گئے آگے آندے نے آقا اے تے دسو نا سب نالوں خوش قسمت بندہ کیڑا ہے سب نالوں خوش نصیب بندہ کیڑا ہے سب نالوں بہترین بندہ کیڑا ہے تے میرے آقا فرماندے نے فرمایا سب نالوں بہترین بندہ ہوئے جدی عمر لمبی ہوئے تے نیکیاں اندر لنگ جاوے سب نالوں بہترین بندہ ہوئے سب نالوں خوش نصیب بندہ ہوئے بوڑھے آدمی دی گل بڑھاپے والے آدمی دی گل دھیان کرنا ذرا غور کر دے جانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے فرماتے نے ایک قبیلہ ہے دو بندے اس قبیلے چو آئے نے نبی پاک دے کول آئے تے آکے نہ ایمان قبول کیتا ہے اسلام قبول کیتا ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے میرے نبی پاک دے اے دونے صحابی بن گئے نے آخر اے جناب والا جہاد اندر بھی شریک ہوندے نے نماز اندر بھی شریک ہوندے نے کہ اینا جو ایک بندہ ہوئے جیڑا لڑدا جامع شہادت نوش کر گیا ہے اللہ اللہ شہید ہو گیا ہے کہ ایک بندہ جناب والا ایک سال زندہ رہا ہے اس تو بعد ایک دوسرا بھی جناب والا سال دے بعد فوت ہو گیا ہے لمبی عمر تے بڑھاپے دی قدر و قیمت اسلام دے اندر کی ہے نوجوانوں تے بزرگوں سنیا دے ذرا اللہ اللہ ایک صحابی نے جنہ دا نام ہے حضرت جناب ابو طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں ایک رات خواب اندر وینا اے جناب والا جیڑا بندہ پہلا شہید ہو گیا ہے پہلا دنیا تو ٹر گیا ہے یہ جناب بعد وچ جنت جا رہے ہیں جیڑا پہلا دنیا تو جناب والا ٹر گیا ہے وہ بعد اندر جنت جا رہا ہے تے جیڑا جناب والا بعد وچ دنیا تو گیا ہے وہ پہلا جنت اندر جا رہا ہے اے میرے نبی دا صحابی حضور دے کول آ گیا ہے آقا ایک ہی ماجرا ہے میں دا منظر
منظر تکے ہے میں دی گل ویکھ کے آیا وا میں خواب اندر ویکھیا ہے جیڑا پہلا گیا ہے او بعد اندر جنت جاندا ہے پیا جیڑا بعد اندر دنیا تو گیا ہے او پہلا جنت جاندا ہے پیا فرمایا اونے 1 سال زیادہ عمر پائی ہے لمبی عمر پائی ہے تے عمل چوکھے کر لے نیکیاں زیادہ کر لیا نے قرآن چوکھا پڑھیا ہے حضور فرماندے نے فرمایا ایک تے دسنا کیا نے نمازاں چوکھیاں نہیں پڑھیاں کیا نے زور دیاں تے اثر دیاں پہلیاں سنتاں زیادہ نہیں پڑھیاں سخاوتاں نے زیادہ نہیں کیتیاں انہیں نیکیاں زیادہ نہیں کیتیاں جی سونیاں کیتیاں نے فرمایا اللہ نے انہوں لمبی عمر دیتی ہے انہیں نیکیاں زیادہ کیتیاں نے اللہ پاک نے انہوں اپنی جنت دا داخلہ پہلا عطا کر چھڑیا ہے انہوں پہلا اللہ نے جنت دا داخلہ عطا کر چھڑیا ہے دھیان کرنا ذرا غور کرتے جانا اسلام دے اندر لمبی عمر والے آتی ہے اہمیت اسلام دے اندر پورے آتی ہے جناب والا اہمیت غور نال سنیا تے ذرا اللہ اللہ میرے تیرے مرشد باپ جناب محمد صلی اللہ علیہ وسلم میں مکی مدنی سرکار دی گل سناواں اللہ اللہ نبی پاک کا ایک دیوانہ ہے جنہوں حضرت صدیق کیا جاندا ہے حضرت ابو بکر صدیق یار غار کیا جاندا ہے یار غار فتح مکہ دا موقع ہے کان لایا نوجوانوں فتح مکہ دا موقع ہے حضرت نبی پاک دے کول دنیا ہوندی ہے پئی کوئی معافیاں لین آوندا ہے پیا کوئی پچھلے جرم معاف کران آوندا ہے پیا کوئی سلام قبول کر دے پیا کوئی محمد کریم دا غلام پیا بندا ہے تے صدیق اکبر بھی آ گئے اپنے والد نو اے میرے نبی دے نوکر نبی دے صحابہ اے اور بھی موجود نے سنیا دے ذرا اپنے والد نو کندیاں تے اٹھایا ہویا ہے چل دے بوڑھا والد بڑھاپے دے اندر نبی دے نوکر نبی دے صحابی نے کندیاں تے چکے ہے لے کے حضور دی خدمت تے آ گئے میرے آقا دیاں نگاہاں پیاں نے فرمایا یا ابا بکر اے میرے پیارے ابو بکر تو اپنے والد نو ایتھے لے آیا ہے کاش تو پہلا مینوں دسیا ہوندا میں محمد آپ ٹھور کے تیرے ابو کو چلا جاتا بزرگ ہو گئے میں آپ چلا جاتا اے بزرگاں دا ادب بزرگاں دا کرام ہوئے تے نوجوان سواری تے سفر پیا کر دے بوڑھا آدمی جناب کھڑا ہویا ہے میں آپ میں تے منظر ویکھے اے بڑا پینسٹ پا کے جوان بیٹھے ڈاکٹر صاحب بیٹھے نے اے جناب نوکری کرن جا رہے نے اے جاب تے جاندے نے پے اے کالج جاندے نے پے اے یونیورسٹی جاندے نے پے اے جناب والا ڈالر تے پیسہ کمان جاندے نے پے بزرگ کے کھڑے نے اے آپ بیٹھا ہے نا زمانہ بزرگاں نوٹ کے پہن نو تھان دیا کر بزرگاں نو اہمیت دیا کر بزرگاں نے آنا ہوئے آپ چل کے ٹر جایا کر بزرگاں دے لاگے پیا کر وڈیریاں دے لاگے پیا کر بڑا کچھ سیکھن نو ملدا ائی اپنے بڈھے باپ دے لاگے پیا کر بڑا پیجنی ماں باپ انہاں دے نزدیک وقت گزاریا کر اور مسجد نمازی بزرگ تے لاگے پیا کر خوش طبیاں کریا کر
اساں سیکھیا ہے مدینے والے کو سیکھیا ہے اساں سیکھیا ہے نبی دے نوکراں کو سیکھیا ہے سب نوکراں کو سیکھیا ہے شیخین کو سیکھیا ہے شیخین لالا دو بوڑھے تو علم سے زیادہ عظمت سے زیادہ وقار سے زیادہ شان سے زیادہ امام صدیق کو عمر کیا جاتا ہے اساں انہاں کو سیکھیا ہے جان کریا تے ذرا محبت دیاں بولیاں بولا گل کے چلاواں میرے وال تکیا جے ذرا میرے وال دیکھیا جے نبی دے نوکراں دی عظمت جے چند جملے پڑھ کے ایمان تعالی کرا پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان یہ نجم ہدایت ہے گزر ہو کے تو سفیان کیوں ہم کو نہ پیارے ہو کیوں ہم کو نہ پیارے ہو آقا نے سوارے ہیں سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں کچھ عرصے تو میں گلے کی علالت دے اندر آج ذرا مل کے دعا کرو اللہ روحانی جسمانی تمام بیماریاں حاسداں کا حسد نظر بد اللہ دور فرما دے حاضر کی آمین کہہ چھڑیا یہ دی وجہ تو بڑی پریشانی ہے دعا کرو اللہ اپنی رحمت فرمائے سب کی قدم قدم تے اللہ حفاظت فرمائے اللہ غور کرنا ذرا توجہ کر دے جانا فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ کے نزدیک انسان دی اہمیت انسان دی قدر و قیمت کی ہے اللہ پاک نے قسم اٹھایا انسان دیا غور کرنا ذرا اور پھر جڑا بڑا بے اندر ہوگے ان دی عظمت کیا ہے آؤ ذرا میں تھانو اگے لے چلا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک اس طرح مسجد نبوی چوں نکلے نے میرے نبی دا ایک دیوانہ ہے جس کا نام ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک دے نال چلتے نے گئے حضرت علی بن حاتم تائی دا بیٹا ہے اور کدی میرے پیغمبر نال دشمنیاں پیٹیاں سو کدی مدینے والے دا غلام بن گیا ہے اللہ اللہ لاہور والے ہو سنیا جے ذرا کان لا کے سنیا جے اے جناب میرے آقا جاندے نے کہ رستے دے اندر ایک عورت ملی ضعیف العمر عورت راوی بیان کرتا ہے انہیں میرے آقا نو آواز چا ماری ہے یا محمد
محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو آواز ماری ہے تے میرے آقا رک گئے نے حضور نے نہیں آکھیا میں اتنی عظمت والا تے بڑیا مینوں کیویں آئے آواز پہ مار دیے حضور رک گئے تے آندی ہے محمد کریم جی ذرا میری گل تے سن جاؤ آپ فرماتے نے ہاں ماں دس کی کہنا جانی ہے اما آتی ہے میں سارے آتے سامنے گل نہیں کرنی ذرا کلیاں ہو کے میری گل سننا تے نبی پاک کیسرو کلے ہو گئے نے سیڈ تے ہو گئے نے دلا بھی بیان کرتے کتنی دیر تک انتظار کرتے رہے ہیں تے نبی پاک نال گلاں کردی رہی ہے تے میرے پیغمبر نے بوڑھی عورت نو اتنی اہمیت دیتی ہے حضور نے ذرا متھے تے سلوٹ نہیں لیا دی نبی پاک نے ذرا متھے تے جناب ذرا متھے تے قدورت نہیں لیا دی متھے تے پریشانی نہیں لیا دی کہ انتظار کر دینے پہنو کر اس بڑیا دی داستان ہی نہیں مکتی پئی بلکہ بڑے ظرف نال بڑے اخلاق نال میرے پیغمبر دی گل سن دینے پہ دھیان کریا تے لاہور والے گل سن لیا تے گل پلے بنن والی ہے اے میرے پیغمبر اہمیت دیندے نے پہ او جوانا او تینوں بزرگ آواز مارے سنیاں سنی کرنا ہے کو ضعیف العمر کو سفید وانا والا اور تیری امی تینوں بڑا پیچھے آ گئی ہے تینوں کسے کام دا حکم دے دے تو آنے اچھا کر لینے باپ بوڑھا ہو گیا ہے اور چار پائی تے بہ گیا ہے آواز مارے رابطہ نو آواز مارے تے باپ نو چکا مار لے رابطہ نو آواز مارے پتر طبیعت خراب ہے جا مینوں ڈاکٹر کو دوائی لے آتے اما ابا بڈھے تسی ہو گئے ہو جان تساں ساڈی کھا لئیے انا جوانا نانا بڑا بات بھی ویکھنا ہے میرے پیغمبر کو سیکھنا جان کرنا ذرا اور ایک گل اور میں پہلا دسی ہے کالج اندر ہوئے یونیورسٹی اندر ہوئے ہاسپٹل اندر ہوئے بس اندر ہوئے گڈی اندر ہوئے چوک اندر ہوئے رکشے تے ہوئے سفر چ ہوئے کنے بھی ہوئے گھر چ ہوئے مہرگار چ ہوئے کسی جگہ تے ہوئے اور تیرے ایمان دا پتہ تاں لگنا ہے اور تیرے سامنے کو سفید والا والا بزرگ آ جائے کو ضعیف العمر بڑا پہ والا آ جائے اور اپنی تھان چھاڑ لیا کر آکھیا کر بزرگوں اتنے بیٹھ جاؤ تیری تہذیب دا کام پتہ لگے گا تیری پڑھائی دا کام پتہ اور پترا نو ایویں دا پڑھانا جے تے قرآن پڑھا لو دین دے طالب علم بنا لو حدیث پڑھا لو جے اپنی تیاں تے پتروں نو ایویں دا بنانا جے سنیا تے ذرا حضرت انس بیان کر دینے ایک دن مجلس لگی میرے وال ویکھیا تے ذرا مجلس لگی ہے تے میرے پیغمبر دے کول سلام کچھ ضعیف العمر لوگ بیان دینے دے دروں دا رستہ منگیا کہ نبی پاک دے لاگے جانا ہے تے اج لوگ رستہ دے نمبر لیک پہ کر دینے تے میرے آقا ویندے نے پہ حضور نے فوراً آپ کھڑی ہو گئے اور جوانا اپنے آپ پڑھا لکھیا کہن والیا سنی ذرا میرے پیغمبر کیویں جناب او بندہ سنے جناب تے بنیاں دی عقل ماری گئی انہاں دی جناب والا عقل ختم ہو گئی اب
انسپائر ہو گئے. او سنے جڑا اپنے آپ کو بڑا پڑھیا لکھا تے بڑا گریجویٹ سمجھتا ہے, بڑا ماڈرن سمجھتا ہے, او سنے ذرا اور کائنات دے عظیم شخصیت مرشد کریم کیویں ضعیف العمر نو اہمیت دیندے نے پے. آپ سب نو چھڈیا کھڑے ہو گئے, فرمایا لوگو پیچھا پیچھا ہو جاؤ, انہاں بزرگاں نو لا دیو نا, انہاں بزرگاں نو اگے ہون دیو نا. جگہ دیتی گئی, میرے پیغمبر نے امت نو سبق دیتا ہے, آن والے لوگاں نو پیغام دیتا ہے, آپ نے قانون بنا دیتا ہے. فرمایا جیڑا بندہ اے غور نہ کر سنیا دے پتراں دیاں بچیاں نو سنایا تے جا کے, فرمایا جیڑا بندہ اپنے تو نکیاں تے شفقت نہیں کردا, اپنے تو چھوٹیاں تے رحم نہیں کردا, اپنے تو چھوٹیاں دا محبت نال پیش نہیں ہوندا, اور دوسرے نمبر تے جیڑا بندہ اپنے تو بڑیاں دی عزت نہیں کردا, بڑھاپے والیاں دا ادب احترام عزت تزیم نہیں کرتا, فرمایا فَلَيْسَ مِنَّا, او ساڈے وچوں ہی کوئی نہیں. سمجھ لگی ہے کوئی نہ؟ فرمایا جیڑا اپنے تو بڑے دا حیا نہیں کرتا, سفید والا دی عزت نہیں کرتا, محمد دی امت چوں نہیں. سانو چاہیے صلی اللہ علیہ وسلم. اللہ اللہ نبی پاک نے فرمایا ساڈے وچوں ہی کوئی نہیں جیڑا جنابے والا ضعیف العمر لوگاں دی عزت نہیں کردا. اے تے نبی پاک دی گل ہے. آؤ میں تھانوں دو گلاں اور سنانیاں نے, گل میں مکان لگیا وا, غور نہ سننا, ذرا کان لا کے سننا. اللہ پاک دے نزدیک وڈیریاں دی کی اہمیت, بزرگاں دی کی اہمیت, اللہ پاک کتنی اہمیت دیندے نے. ایک بہت بڑے محدث ہوئے نے جنہاں دا نام ہے حضرت یحییٰ بن نقشم رحمہ اللہ. یحییٰ بہت بڑے محدث نے, بہت بڑے محدث نے, حدیث دا کام کیتا ہے, قرآن دی خدمت کیتی ہے, حدیث دا علم پہنچایا ہے, لوگوں تک حضور دی سنت نو پھیلایا ہے. بڑا پا گیا ہے, ضعیف العمر ہو گئے نے لاہوریو. اللہ ضعیف العمر ہوئے تے آخر ہوگی ٹائم آ گیا ہے جڑا ساریاں تے آنا ہے. آسماناں تو موت دا پیغام آ گیا ہے, فوت ہو گئے نے. اللہ عرصہ دراز گزر گیا ہے. ایک اور محدث نے جنہاں دا نام ہے اللہ اکبر حضرت جناب احمد بن سہل رحمہ اللہ. یہ بھی بہت بڑے حدیث دے حافظ نے, بہت بڑے محدث نے. انہاں خواب دے اندر ویکھیا ہے, خواب دے اندر یحییٰ بن نقشم اللہ حضرت یحییٰ رحمہ اللہ انہاں نال ملاقات ہو گئی ہے. ملاقات ہوئی نا تے جناب نے پوچھیا خواب دے اندر ملاقات ہوئی ہے, فرماتے ہیں تے دسو نا اللہ نے تواڈے نال کیویں دا سلوک کیتا ہے, اللہ نے تواڈے نال کیویں دا برتاؤ کیتا ہے. اللہ تے یحییٰ محدث فرمان لگے, فرماتے ہیں اللہ پاک نے تیرے نال بڑا چنگا سلوک کیتا ہے. قبر دی اندر تے جیڑا برتاؤ کیتا جاندا ہے سو کیتا جاندا ہے. سنے آندے ذرا حدیث دا کام کرن والے دی عظمت, حدیث دی نوکری, قرآن دی نوکری, قرآن نال دل لا کے جنہاں بڑا پایا ہوئے, حدیث نال دل لا کے, مسجد نال دل لا کے, اللہ نماز نال دل لا کے جنہاں بڑا پایا ہوئے اور فوت ہو گئے. اور انہاں دا عزت ادب احترام اللہ کیویں پہ کر دے. حضرت سہل فرماندے نے یحییٰ رحمہ اللہ نے مینوں دسیا, فرماندے نے قبر دے اندر جڑا سلوک کیتا گیا جو کیتا گیا ہے, فرماندے نے جے ویلے میں اللہ دے سامنے پیش کیتا گیا وا, اللہ فرماندے نے آ بوڑیا آ گیا ہے, زندگی گزار کے آ گئے جی اللہ جی میں آ گیا وا.
تے فرماتے ہیں اللہ جی میں تے ساری زندگی حدیث دا کام کردا آیا ہاں میں تے ساری زندگی سنت حدیث پھیلاتا آیا ہاں جی میں تے حدیث سنی سی تسی کوڑیاں نال محبت بڑی کر دیو کوڑیاں دا احترام بڑا کر دیو اے کیڑی حدیث سنی ہے صحیح سند نال واقعہ موجود ہے کتاباں دے اندر اللہ فرماتے نے اللہ پاک نے پوچھیا کیڑی حدیث فرماتے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ وہ مروی نے حدیث نو روایت کرتے ہیں کہ نبی پاک محبت نیکی دا حکم دیتے ہیں بدی تو بچاتے ہیں اللہ فرمایا میں انہاں دی عزت ادب احترام کرنا سفید والا والیاں تو مینوں حیا ہوندا ہے سفید والا والیاں نو جہنم چ سٹتے ہاں برا سلوک کرتے ہاں انہاں تے سختی کرتے ہاں میرا ماں نو شرم ہوندی ہے میں حیا محسوس کرنا وا اللہ دی اساں تے سنیا حضرت یحییٰ فرماتے ہیں تے اللہ فرماتے ہیں ہاں میرے آن والے حدیث دیا نوکرا اللہ فرمایا یحییٰ صدقت انس صدقت محمد الرسول اللہ صدقت جبرائیل فرمایا انہاں سچ آکھیا ہے انہاں بالکل ٹھیک آکھیا ہے میں واقعی بزرگاں دا حیا کرنا میں جو انہاں نے فرمایا بالکل سچ فرمایا ہے کہ فرماتے ہیں اللہ پاک نے اسے ٹائم کم دیتا فرمایا زندگی چ وعدے گھاٹے بھی ہو جاندے نے حدیث دی نوکری دی وجہ تو تے بڑھاپے دی وجہ تو شرط دے گے اور بڑھاپا سنگر تے گانے گاندیاں نہ گزریا ہوئے بڑھاپا فلماں دی پروڈیوسنگ کردیاں نہ گزریا ہوئے بڑھاپا غزلاں لکھدیاں نہ گزریا ہوئے بڑھاپا گانا لکھدیاں نہ گزریا ہوئے بڑھاپا فلماں تے ڈرامے دیاں جناب والا کہانیاں لکھدیاں نہ گزریا ہوئے بڑھاپا غیر اخلاقی کماں دے اندر نہ گزریا ہوئے بڑھاپا محمد کریم دی نوکری تے گزریا ہوئے اور بڑھاپا قرآن تے حدیث دی نوکری تے گزریا ہوئے اللہ فرماندے نے فرشتیوں میں نہ دی زندگی دے گناہ معاف کر کے جاؤ میں نہ اپنی جنت دا داخلہ عطا کر چھڑیا وڈیرے جنت چ کوئی نہیں جانا میرے پیغمبر دے سامنے وڈیرے بیٹھے نے فرمایا وڈیرے جنت کوئی نہیں جانا ایک بزرگ بندہ ہے اکھاں ڈگ پئیاں رون لگ پے آتا بزرگ جنت چ کیوں نہیں جانا تے میرے پیغمبر مذاق کر دینے پہ فرمایا او میری امت دے وڈیرے ہو فرمایا اللہ پاک نے بزرگاں نو 33 سال دا جوان کر کے جنت دا داخلہ عطا کر دے گئے میں تھک جاواں تے تسی بھی پہلا تھکے ہوندے ہو اے بزرگاں دا احترام بزرگاں دی عظمت بزرگاں دا شان اپنے ذہن چ لکھ کے لے جا ہر جوانہ بزرگاں دے بول کدیاں تے چکن لگیاں محسوس نہ کریا کر بڈھی ماں تے بڈھے باپ نو ڈاکٹر کو لے جاندیاں اپنی شرم محسوس نہ کری بڈھے باپ نو کدیاں تے چکدیاں شرم محسوس نہ کریا کر کچھ دن پہلے دی گل ہے خانہ کعبہ میں اردا گرد میں تو بڈھیاں نو ویکھیا تصویر بڑی وائرل ہوئی اللہ دا تو بزرگ نے ایک بزرگ چلدا ہے پیا دوسرا بزرگ کندیاں تے سوار ہے اس دور دی گل پیا کرنا اس دور دی گل کر رہا ہوں ایک بزرگ این خانہ کعبہ تے دعا دی آنکھاں ڈل دیاں نے پئیاں خدا دی قسم اس فقیر دے دلوں این جناب والا محبت دیاں گلاں نکلیاں اور جنہاں دا باپ بچپن چ ٹر گیا
ویکھیا ہوئے اوے میرے لمحے ویکھ کے غم زدہ ہو جایا کرتے ہیں میں پیا مولا کتنے مقدر والے دو بزرگ نے ایک بزرگ بیٹا ہے تے دوسرا بزرگ باپ ہے تے بزرگ اپنے بزرگ باپ نو کندیاں تے چک کے خانہ کعبہ دا طواف پیا کراندا ہے بیت اللہ دا طواف کراندا پیا مقدر والے جنہاں دے باپ زندہ نے باپ دی عزت قدر خدمت کر لے اللہ دا سیف المراد دی قدر کر لے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں وقت امیر المومنین میں گل ختم کر لگا وقت امیر المومنین حضرت سیدنا عمر نے میں رات ویکھیا ادھی رات دا ٹائم تے عمر دیکھ گھر دے اندر وڑ گئے نے چوپڑی چ وڑ گئے نے میں حیران ہو گیا امیر المومنین کتھے داخل ہو گئے نے عمر دا کی کم ہے لوکاں دے گھراں تے جاندا نبی دے نوکراں دی گل سنیا تے جوانو اے عظیم لوگ تے عظیم جوان فرماتے نے تیرے چڑھیا تے میں جا اس چوپڑی تے جناب والا اجازت منگیا اجازت ملی تے آگے اندر آ جاؤ اندر گئے تے جا کے ویکھیا ایک بوڑھی جی عورت ہے تے اکھاں تو نبی نہیں ہے تے اٹھ بھی نہیں سکتی میں کیا ماں اے تے دس ادھی رات نو تیرے کول ایک بندہ ہوندا ہے کی تیرا رشتہ اودے نال تیرا کی لگدا ہے تے اماں رون لگ پئی آندی ہے وے اون والیا نہ میں تینوں جاننی ہاں تے نہ میں اونوں جاننی ہاں کون ہے کتھوں ہوندا ہے مینوں نہیں پتہ ہوندا فرمایا میں اج تک نہ پوچھیا نہ اس مینوں دسیا ہے او کون ہے تے کتھوں ہوندا ہے میرا اودے نال رشتہ کوئی نہیں فرمایا میرے کی لین ہوندا ہے اما دی آکھیا بڑی دیر ہو گئی ہے آوندا ہے بس آ کے صفائیاں کردا ہے روٹی لے کے آوندا ہے تے اپنے ہاتھاں نال کھلا جاندا ہے میں لوکو اج پڑھدا تھا پیا ایتھے ہی بس نے آج لوگ جڑے پوریاں دی عزت کردے نے آپ آ کے میرے پخانے بھی صاف کردا ہے جتنے میں قضائے حاجت کرنی ہے وہ بھی تھاں صاف کر جاندا ہے میرے سارے خیمے دی صفائی کردا ہے نالے پانی بھر جاندا ہے تے ایک دن نہیں دو دن نہیں کئی عرصے تو ہوندا ہے پیا روز آ کے عمل کر کے رات نو ہی آوندا ہے تے رات نو ہی ٹر جاندا ہے رات نو ہی واپس لوٹ جاندا جوانا کدی تنہائیاں جویں دیاں نیکیاں کر لیا کر دور نہ جا اور ماں باپ دیاں ایویں دی تنہائی تے اندر انہاں دی خدمت کر لیا کر خدمت کرنا تیرا کام ہے خوش نصیباں دیاں صفاں اللہ دی محبت تینوں اللہ اپنی محبت عطا کرے گا اللہ پاک تینوں اے نا پوڑیا دی عزت کرنا تیرا کم ہے دنیا تے آخرت ہے تیرے عزت تے وقار تے اضافہ کرنا رحمان دا کم ہے اے عام لوکاں دا کم نہیں خاندانی تے مومن تے ایمان تے محمد تے نوکراں دا کم ہے جڑے وڈیرے اور سفید بالاں والے عزت تے جی کرنا انہاں دا کم ہے اللہ سب نو عمل دی توفیق دے وما توفیق الا باللہ